علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ان الحمد للہ الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده ونشهد أن محمدًا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار يا أيها الذين آمنوا اتقوا الله
أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ولا تقولوا لمن يقتل في سبيل الله أموات بل أحياء ولكن لا تشعرون. جب تک نہ جلے دیپ، جب تک نہ جلے دیپ شہیدوں کے لہو سے، سنا ہے کہ جنت میں چراغاں نہیں ہوتا. اللہ تعالیٰ دی حمد و ثنا، حمدہ ثنا، کبریائی، بڑائی، تعریفات، تسبیحات اللہ وحدہ لا شریک دی ذات اقدس واسطے ہے، جو پوری کائنات کا خالق و مالک، رازق، داتا، لجبار، مشکل کشا، حاجت روا، بگڑیاں بنانے والا، ڈوبیاں تارنے والا، بے اولادانوں اولاد عطا فرمانے والا، بیمارانوں شفا دینے والا، دکھیاں دے دکھ درد دور فرمانے والا. ان اللہ علی کل شیء قدیر ہے. اللہ تعالیٰ دی مختصر حمد و تعریف تو بعد درود و سلام آقا دو جہان، پیغمبر بے مثال، امامنا فی الدنیا و امامنا فی الجنہ، محبوب خدا محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی ذات اقدس دے. حضرات، میں جو تساں احباب دے سامنے قرآن کریم دی ایک آیہ مبارکہ تلاوت کیتی ہے، ان دے اندر اللہ رب رحمان نے اپنے شہداء بندے جنہاں نے اپنیاں زندگیاں اللہ پاک دی رضا لئی دین تو قربان کر دیتیاں، انہاں دا تذکرہ اللہ پاک نے فرمایا ہے. اور اللہ ذوالجلال لوگانوں اے حکم دے رہے ہیں، میرے بندیو، اے نسل انسانیت، وَلَا تَقُولُوا لِمَنْ يُقْتَلُ فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتٍ. جڑا بندہ اللہ پاک دی راہ اندر شہید ہو جائے انہوں تسا مردہ نہیں کہنا، بلکہ وہ زندہ نے. انہوں دی زندگی دا شعور تسی نہیں رکھ سکتے. یہ تو اڈے بہم و گمان جی نہیں، اللہ پاک نے انہوں کی میں زندہ رکھیا ہے. حضرات، آج میں جس ہستی دا تذکرہ کرنا چاہنا، آج غالباً 28 ذی الحجہ ہے، اور 28 ذی الحجہ نو اسلام دی تاریخ اندر ایک بہت بڑا سانحہ پیش آیا ہے. امیر المومنین، امیر المجاہدین، خلیفۃ المسلمین، امیر المومنین سیدنا عمر ابن خطاب رضی اللہ تعالی عنہ، حضرت عمر ابن خطاب دے 28 ذی الحجہ نو قاتلانہ حملہ ہوئے اور 3 دن بیماری دے ایام اندر گزارے نے، 3 دن بیمار رہے. حضرات روایات اندر لکھے ہیں،
خطاب دے جدو 6 خنجر دے وار تے در تے جدو زیر ناف کیتے گئے حضرت عمر دیاں انتڑیاں پیڑ چاک ہو گیا اے جو بھی انہاں نو کھلایا جاندا پلایا جاندا اے انتڑیاں دے راہ نکل جاندا اے اللہ میری توبہ مومن آبادیو اپنے سلف صالحین دی زندگی تے ذرا نظر دوڑاؤ انہاں نے دین لئی اسلام لئی اللہ پاک دی خوشنودی لئی اللہ پاک دے دین دی سربلندی لئی انہاں نے اپنیاں جاناں دے نظرانے پیش کر دیتے نے آج ساڈیاں چھوٹیاں چھوٹیاں گلاں تے لڑائیاں حضرات میں بات کتے دور نہ چلی جائے میں امیر المومنین خلیفہ مسلمین حضرت عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ انہاں دی زندگی دے متعلق چند پہلو تہاڈیاں جھولیاں دی زینت بنانا چاہنا دعا کرو اللہ پاک منوں اور تانوں سنا کے اللہ پاک صحیح معنی اندر عمل دی توفیق نصیب فرمائے حضرات اے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے یار عمر بن خطاب نے تے اگر گل کیتی جائے انہاں دا جذبہ ایمان اور جذبہ اظہار کیا ہے انہاں نے وقت حکمران نے نام عمر ہے لقب خطاب ہے باپ کا نام خطاب ہے نام عمر اس سردار عمر سردار خطاب دا بیٹا ہے تے مکے اندر 2 بڑے سرکار نے چوٹی دے سرکار جنہاں نو سمجھو مکے دا بابا کیا جاندا نامنا دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم جگاں دے پیر نے جدوں تارے ارکم اندر بنا لئی حضرت ارکم دے مکان جڑا کوہ صفا دے نیچے وے حضرت ارکم دے مکان اندر بنا لئیے اتھوں ہولی ہولی چند چند بندیاں نو آمینہ دے لال نبوت دی دعوت دیا کر دے ایتھے لوگاں نو تبلیغ کریا کر دے حضرت عمر بن خطاب تے حضرت ابو جہل اے جڑیاں 2 کمپنیاں نے اے مکے اندر بڑیاں نے طاقتور نے اور حضرات مضبوط ترین نے جامع ترمذی دی حدیث ہے آمنہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا آقا فرماندے نے اے میرے اللہ پاک انہوں دعا کی تھی اللہم اعز الاسلام اے اللہ اسلام نو عزت دے دے اللہ اسلام نو عزت دے دے اللہ پاک انہوں دعا کی تھی اللہ اسلام نو عزت دے دے بی عمر ابن الحشام او بی عمر ابن الخطاب اللہ مکے اندر 2 ہستیاں نے بڑی طاقتور نے انہاں دروں ایک نو اگر اسلام واسطے چن لوے ان دی طاقت کے دوسریاں طاقتاں ماند پہ جان گیاں تے اللہ اساں تیرے دین دی سربلندی لئی کھلم کھلی کوشش کر سکاں گے کھلم کھلا لوگاں نو دین دے سکاں گے آمینہ دے لال نے ادھروں دعا کیتی ہے ادھروں اللہ پاک نے عمر بن خطاب دا انتخاب کر لے حضرت عمر رضی اللہ تعالی عنہ انہاں دے اسلام لے آندے کئی طرح دے واقعات آندے نے لیکن جڑا واقعہ میں تھوڑے سامنے عرض کرنا چاہنا مختصر آمنہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم دا کلمہ پڑھنے والے آپ تے اسلام لے آنے والے انہاں نو حضرت عمر جتے بیخ دے ماریا کر دے انہاں نو کٹیا کر دے انہاں تے ظلم کریا کر دے آندے نے تسا اپنے ابو باپ دادا دے دین تو مرتد ہو گئے ہو میں تو انہوں نہیں چھوڑنا جدوں تک تسا اسلام نہیں چھوڑنا حضرت عمر ادھروں انج ماریا کر دے جنہ لوگاں نے اسلام دی دولت نو
समेट लिया, फिर कदे इस्लाम तो नहीं मोड़िया। उन्हां लोगों ने कदे भी इस्लाम तो मुंह नहीं मोड़िया। ओ मोमना बातियो, इस्लाम दी दौलत अगर बिलाल अपने दामन अंदर समेट लवे ते बल दे अंगारिया ते लेटना गवारा, लेकिन इस्लाम नू चढ़ना गवारा कोई नहीं। इस्लाम दी दौलत, ईमान दी दौलत अपने दामन अंदर अगर उमैया हजरात, अगर उमैया दा गुलाम अगर अपने बिलाल अपने दामन अंदर समेट लवे ते उमैया लंबियां लंबियां सूलां वाले चापियां ते बिलाल नू कड़ी से, बिलाल तद भी ईमान नहीं छड़ता। ईमान की दौलत है ही ऐसी। रवायत अंदर आंदा है, एक रवायत अंदर ये बात का तज़किरा है कि हजरत उमर इब्ने खत्ताब ने जदों वेखिया लोग मार खांदे बावजूद इस्लाम नहीं छड़ते पे, हजरत उमर भी मजबूर हो गए कलमा पढ़न ते। एक रवायत अंदर आंदा है जेड़ा मशहूर मरूफ इस्लाम ले आंदा वाकया पहला भी कई बारी तुसा सुन रखे है। हजरत उमर इब्ने खत्ताब ने जदों वेखिया ना कि ए जनाब लोग तय दर तय वक्तन फवक्तन लोग मुसलमान ही होई जांदे ने, हजरत उमर नू गुस्सा चढ़िया। हजरत उमर ने अपने कमर दे नाल तलवार लटकाई है, नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दी तरफ रवाना हो गए ते इरादा किए आज मैं मुसलमाना दे नबी मुहम्मद दा हिसाब लवांगा, आज मैं उनका किस्सा तमाम कर देंगा। रास्ते दे अंदर इत्तेफाकन एक सहाबी नईम बिन अब्दुल्ला इन्हां नाल मुलाकात हुई है। हजरत नईम ने जदों वेखिया अंदाज उसदी हालत अंदर वेखिया, हजरत नईम आंदे ने उमर इब्ने खत्ताब और सरदार खत्ताब दे बेटे उमर किथे जा रहे हैं? हजरत उमर आंदे ने आज मैं तुहाडे नबी मुहम्मद दा हिसाब लैन जा रहा हां। इधरों सहाबी नहीं बोलिया आंदे उमर उस शख्स नू कत्ल करन दा इरादा रखना है जिस शख्स दा कलमा तेरी सकी बहन ने पढ़िया है, जिस शख्स का कलमा ते ईमान ले आने वाला तेरा सका बहन हुई, तेरी सकी बहन है। हजरत उमर तैश अंदर आ गए, इधर जनाब तुर पे हजरत उमर और तैश अंदर आ गए। अपनी बहन दे दरवाजे दे कोल जदों गए ना ये अल्फाज सुन लेने आंदे ने कि बहना दरवाजा खोल, उमर आया है, तेरा भाई आया है। हजरात मैं जेड़ी गल अर्ज करना चाहना, हजरत फातिमा ने दरवाजा खोले है, जल्दी नाल कुरान पाक दे ओ अहकामात जेड़े छोटियां छोटियां आयतां ते सूरतां लैके पढ़दी पई है इन्हां नूं छुपा दिता है। हजरत उमर इब्ने खत्ताब रजी अल्लाह तआला अन्हु आंदे ने कि मैनू ओ चीज बखा दियो दे हुणे तिलावत कर रही से पढ़ रही से। बहन डर गई आंदी ये कुछ भी नहीं, मैं तो कुछ नहीं सा पढ़दी पई। हजरत उमर बोल के आंदे ने मैं अपने कन्ना नाल सुनिया है, हुण मेरे कोलों लुकान छुपान दी जरूरत नहीं। बहन ने कुरान पाक दा ओ मुकाम सामने रख दिता है। हजरत उमर रजी अल्लाह तआला अन्हु एक कुरान पाक दा मुकाम सामने रख दिता है। एक रवायत अंदर आंदा है सूरतुल हदीद दी आयत है, दूसरी रवायत अंदर आंदा है सूरत ताहा दियां इब्तदाई आयत ने। हजरत फातिमा नू जदों उमर ने बेसाख्ता अपने बिनोई सईद नू पकड़िया ते मारना शुरू कर दिता है। बहन फातिमा बचान आई है, आंदी है वे उमर सरदारा रुक जा अपने बहनोई नू इतना मारी जाना कि अपनी बहन नू बेवा करके छोड़ेगा।
مینوں ذرا اے میری بہن فاطمہ مینوں ذرا پڑھ کے تو سنا تو چیز کیڑی تلاوت کر رہی ہے کیڑا ایسا کلام ہے مینوں ادھر تو محروم نہ رکھ دیں تو دولت ایمان حاصل کر لئی اور مینوں بھی دے دے حضرات میں جڑی گل کر رہا ہاں سورۃ طٰہٰ دیاں ابتدائی آیات بہن فاطمہ سامنے رکھ دیندی ہے تے پڑھ کے سنا دیندی ہے بسم اللہ الرحمن الرحیم قرآن پاک عربی زبان دے عربی زبان بھی عربی ہے حضرت عمر عربی زبانوں بخوبی جاندے نے حضرات کل سمدرہ دیان نال سیدہ فاطمہ نے اپنے بھائی عمر نو قرآن دی آیتاں پڑھ کے سنایا او مومنہ باتیو گواہ ہو جاؤ میں اللہ پاک دے قرآن دیا اوہی آیتاں تمہنوں پڑھ کے سنان لگا فرمایا طٰہٰ ما انزلنا علیک القرآن لتشقى الا تذکرۃ لمن یخشی قرآن پاک دیاں آیتاں پڑھی جاندے نے جدو اس مقام تے پہنچے حضرت عمر ابن خطاب قرآن سنی جاندے ہیں تے جدو بہن فاطمہ اس آیت تے پہنچی اننی انا اللہ لا الہ الا انا فاعبدنی واقم الصلاۃ لذکری اللہ پاک دے قرآن دا مقام پڑھیا ہے اللہ ذوالجلال فرما رہے نے بے شک میں علاوہ میرے علاوہ الہ کوئی نہیں میرے سوا معبود کوئی نہیں فاعبدنی میری عبادت کرو واقم الصلاۃ لذکری اور نماز قائم کرو مینوں یاد کرن لئی حضرت عمر نے اے مقام سنے اکھاں دروں ساروں کی تاراں سنجاری ہو گئے تے نال اپنی بہناں نوں آندے نے بہناں خدا دا واسطہ تیرے نال مینوں مصطفیٰ کو لے جا میں جو اپنی غلطیاں خطاواں کیتیاں نے انہاں دی معافی تلافی کروانا چاہنا وا حضرات بابا جی شمشان رحمت اللہ علیہ تربے تے بڑی پیاری گل کردے نے آندے نے سوچ کے ہٹے آیا کہ فاطمہ بہننی پڑھ کے سنا مینوں جو پڑھے دن رات نی بھلا جے آوے میرے دل تائیں چین نی سنن تے لائق نہیں بہن پکار دی چوک مدینے والے احمد سردار دی اے پاک کتاب کلی پاک رحمان نے پڑھتے نے او جڑے پاک زبان نے سن نہیں سکتے جڑے مشرک نہ پاک نے عمر نے بہن عمر نو بہن اگوں طبقہ چمار دی بہن دے اگے عمر واسطے بامدہ لیا کے سنا دے مینوں چشمہ ایمان دا عمر بہن دے اگے عمر واسطے بامدہ لیا کے سنا دے مینوں
چشمہ ایمان دا آپ ہی سنا دے میں نے ہاتھ لگام دا تاہا دیاں ایتاں بہن کٹ کھلار دی چوک مدینے والے احمد سردار دی تاہا دیاں ایتاں اجے پہلیاں آئیاں سی عمر بہن چاہ پڑھ کے سنائیاں سی چم چم روندا نالے دلدا دہائیاں سی انجوان نال داڑھی بج گئی عمر سردار دی چوک مدینے والے احمد سردار دی حضرت عمر بین کے انہیں عرضاں کری جاندے نے آندے نے بین فاطمہ جو رسولہ ہن میریاں اکھاں تو غفلت دی پٹی اتر گئی ہے اے میری بہنا میں من گیا میں ایمان لینا چاہنا میں مصطفیٰ کو لے جا حضرت عمر انہیں عرضاں کری جاندے نے چھڑا کرو مصطفیٰ نو قتل کر نکلے آپ قیدی بننا چاہتا ہے آپ غلام بننا چاہتا ہے آپ تابعدار بننا چاہتا ہے وجہ کیا ہے قرآن انقلابی کتاب ہے اس قرآن تو سبھی پڑھو گے تواڈیاں زندگی اندر بھی انقلاب آئے گا تواڈیاں زندگی اندر بھی چنگی کو تبدیلی آ جائے گی مومن آبادیو یہ ہوئی کلام اگر اپنے بچیوں کو دیو گے یہ ہوئی تربیت اگر اپنے بچیوں کو دیو گے تواڈے بچے فرما بردار ہو جان گے مسکینہ یتیمان حسن سلوک کرنے والے بن جان گے اللہ دی راہ درخت کرنے والے بن جان گے بابا جی فرماندے نے حضرت عمر اپنی بہن نو کہی جاندے نے ہن ارزاں کریندا میں چل نبی دے کول نی رو بشارواں جڑے بولے میں بولنی پاک نبی تو چھوٹا اے جتوئی میں رولنی جان دے لائق نہیں بہن پکار دی چوک مدینے والے احمد سردار دی تے بہن فاطمہ کو بول کے دیئے تو چور سرکاری بے ادب رسول دا دشمن ہمیشہ رہو نبی مقبول دا ہاتھ کڑا روحم دے حکم قدول دا ہاتھ کڑا کے کڑساں طرف دربار دی چوک مدینے والے حضرات جدو حضرت عمر نبی پاک دے دربار اندر لے جایا گیا چکان دے پیر اڑ کے سینے نال لا لیا تے سینے نال کیوں نہ لاندے اللہم اعز الاسلام بعمر بن الحشام او بعمر بن الخطاب اللہ پاک نے ابو جہل دا نہیں یعنی خطاب دے بیٹے عمر دا انتخاب کیتا ہے تے جدا انتخاب رب نے کیتا ہے حضرات پھر میں کہنا چاہنا عمر آپ نہیں آیا انہوں میرا رب رحمان لے آیا حضرت عمر مسلمان ہونے والے 40ویں شخص نے حضرت عمر مسلمان ہونے والے تے حضرات نبی پاک دی شفقت اور محبت ہوئے کو جگاں دے پیر اٹھ کے سینے نال لا لیا دشمن پرانے نو مرید بنا
گوٹے نل گوٹا لگے کول بٹھا لیا عمر نو چوتر مل گئی آنی دربار دی ولا تقولوا لمن يقتل في سبيل الله أموات بل أحياء ولكن لا تشعرون. اے اللہ پاک دی راہ اندر جانا قربان کرنے والے حضرت عمر رضی اللہ تعالی عنہ. حضرات اگر بات نبی پاک دی حدیث دی آئے سیدنا عمر رضی اللہ تعالی عنہ دا کردار کیا ہے. وقت دے حکمران نے ایک صحابی نو پیغام بھیجیا ابو موسیٰ اشعری رضی اللہ تعالی عنہ. انہوں نے پیغام بھیجیا فرمایا کہ جتنے ابو موسیٰ ملے انہوں پیغام دیا کہ تینوں امیر المومنین عمر ابن خطاب نے یاد کیتا ہے. یہ روایت سیدنا ابو سعید خدری رضی اللہ تعالیٰ عنہ بیان فرما رہے ہیں. جب پیغام ملیا نا فوراً حضرت عمر نے کرے گئے جا کے دروازہ کھٹکھٹایا السلام علیکم. جواب کوئی نہیں آیا. دوسری مرتبہ دستخط دیتی سلام کیتا جواب کوئی نہ آیا. تیسری مرتبہ پھر دستخط دیتی سلام کیتا جواب نہیں آیا. چوتھی مرتبہ دروازہ نہ کھٹکھٹایا واپس ہوئے تو جدو واپسی جان لگے تھوڑے کو قدم چند قدم اگے گئے پیچھے عمر ابن خطاب رضی اللہ تعالی عنہ نکلے فرمایا ابو موسیٰ خطاب دے بیٹے عمر نے تینوں پیغام بھیجے ہے تو اجازت لیوں بغیر ہی جا رہے. فرمایا حضور امیر المومنین میرے ذہن اندر نبی پاک دی ایک حدیث ہے آپ نے فرمایا 3 مرتبہ اجازت لو دستخط دیو اگر جواب نہ ملے تے ہو سکتا ہے اگلا بندہ کیسا حالت اندر ہوئے تے واپس چلے جاؤ پھر کسے ٹائم آ جائے گے. حضرت عمر بول کے آندے نے اے حدیث میرے علم اندر نہیں. کیا فرمایا میرے ذہن سے نہیں میرے علم اندر نہیں. لہذا اگر تو نبی پاک صلی اللہ علیہ وسلم تے جھوٹ باندھن دی کوشش کی تھی تے عمر تینوں فوراً سزا دے گا. حضرت ابو موسیٰ بڑے پریشان مدینے تے چوک اندر آئے چند صحابہ بیٹھے نے تے ابو سعید خدری رضی اللہ تعالیٰ عنہ مغیرہ بن شعبہ رضی اللہ تعالیٰ عنہ یہ بیٹھے نے آندے نے ابو موسیٰ خیر ہے امیر المومنین اللہ ہوئے ہیں. آندے نے میں امیر المومنین اللہ تے ہوئے ہیں لیکن ایک مسئلہ اور درپیش ہے جنہیں میں نے پریشان کر دیتا ہے. تے فرمایا کی ہوئے فرمایا امیر المومنین نو 3 مرتبہ اجازت لین دے باوجود اگر اجازت نہ ملے اپنے رستے واپس چلے جاؤ. اس حدیث دا علم ہی نہیں تے میں نو آندے نے اگر مصطفیٰ دے جھوٹ باندھیا اپنی طرفوں حدیث کڑی ہوئی تو پھر میرے تو برا کوئی نہیں. ابو سعید رضی اللہ تعالیٰ عنہ آندے نے ابو موسیٰ پریشان نہ ہو اے حدیث مدینے دے انصاریاں دے چھوٹے چھوٹے بچیاں نو بھی یاد ہے تے انصار دے چھوٹے چھوٹے بچے تسی بھی انصاری ہو ماشاءاللہ تے ساڈے بچیاں نو چھوٹیاں چھوٹیاں حدیثاں یاد نے. پیارے بھائیو دین اسلام اپنے اولاد نو تربیت دیو چھوٹیاں چھوٹیاں احادیث کھانے دے آداب روزمرہ دیاں دعاواں سون جاگن دے اذکار نماز تو بعد دے اذکار اے اپنی اولاداں نو تعلیم و تربیت دیو. اے تہاڈی آخرت دی بقا ہے. اگر دیکھیا جائے حضرت عمر دی سیرت دے حضرات میں آج صبح تاریخ دا مطالعہ کر رہا سا تے بہت کچھ بیان کرن لئی لیکن میں جو حساب لایا نا مومن آبادیو ایڈی سوکھی گل نہیں. حضرت عمر دی سیرت
موٹے موٹے پہلو بیان کرنے واسطے کم و بیش 1.5-2 مہینے دے جمعے درکار نے. حضرت عمر ابن خطاب 22.5 لاکھ مربع میل تے حکمرانی کر کے گئے نے. تے پھر انگریز کہتے مجبور ہویا آندہ کہ عمر جیسا حکمران اگر 10 سال اس دنیا تے اور حکمرانی کر جاندہ یہود و نصارہ دا اس دنیا تے نام و نشان نہیں سی رہنا. ایسی حکمرانی کیتی ہے. انشاءاللہ پھر موقع ملیا حضرت عمر ابن خطاب رضی اللہ تعالی عنہ انہ دی حکمران ہو تو عمر ابن خطاب جیسا انشاءاللہ ایک علیحدہ عنوان ہے. پھر کبھی موقع ملیا تو انشاءاللہ الرحمن اس دی جناب وضاحت کی جائے گی. اور 28 ذی الحجہ حضرت عمر ابن خطاب دے قاتلانہ حملہ ہویا. حملے دی وجہ مختصر میں تھوڑے سامنے رکھنا چاہنا. مغیرہ بن شعبہ رضی اللہ تعالیٰ عنہ دے ماں تحت انہاں دی کفالت اندر اے جی میں چلے جاؤ نا سعودیہ دے اندر پاکستانی حضرات جاندے نے وہ تے کفیل دے اندر ہو کے رہندے نے. اسی طرح ایک یہودی ابو لولو فیروز نامی شخص جو ہے مغیرہ بن شعبہ دے انڈر کام کر رہا ہے. تے مغیرہ بن شعبہ نے جڑے انہوں ٹیکس لائے نا وہ درخواست لے کے امیر المومنین کو لایا. آگے آندہ حضور اے میرا کام جیڑا ہے ان دے متعلق ان دے ٹیکس بہت زیادہ نے تے مغیرہ نے کہو کہ ذرا ٹیکس کٹا دے. حضرت عمر ابن خطاب نے کہا تو کم کی کر لینا ہے اے جیڑا اندر نقش نگاری چکی بنا لینا اور جناب خنجر تلوار وغیرہ 2-3 کام انہیں دسے. تے حضرت عمر مسکرا پہ آندے نے او یار تیرے کام زیادہ نے ٹیکس حالے بھی تھوڑا ہے چل گزارا کر کام نہیں ہو سکتا وقت دے سکتا ہے لیکن چلو تو اینا ہی دے جا تینوں چھوٹ دے. اینوں اے بات بہت ہی گھنا گزری اور حضرت عمر نے ایک دفعہ انہوں پوچھا کہ یار کیا ہوا اندر چلن والی چکی میں بنا دیں گا. اے اندر جی جی چکی بنا دیں گا ایسی بنا کے دیں گا عمر تیرے بعد رہن والے بھی یاد کریں گے. حضرت عمر امیر المومنین سن بصیرت رکھن والے سن. صحابہ نے کیا امیر المومنین انہیں تشدید دھمکی دیتی ہے. حضرت عمر نے فرمایا کوئی گل نہیں اے معاملہ اللہ تے چھوڑو جب تک معاملہ واضح نہ ہوئے اساں کاروائی نہیں کریں گے. حضرات وصلت دیا محراب دی اوٹ ممبر دی اوٹ اندر آ کے چھپ گیا. مسند احمد دی روایت ہے امیر المومنین نو نماز اندر زیر ناف تے در تے 6 خنجر مارے نے اور بے دردی کے نال زخمی کر کے سمجھو اپنے لوگ قتل کر کے دوڑ گیا ہے. اور بعض روایات اندر آندہ ہے صحابہ نے اسی وقت مسجد نبوی اندر پکڑ کے انہوں قتل کیتا. ایک روایت اندر آندہ ہے اس ظالم بے ایمان نو جدو پجندہ راہ نہیں لبیا انہیں اپنے زہر دی پان لگی ہوئی خنجر انہوں اپنے آپ نے قتل کر لے اور جہنم واصل ہو گیا ہے. حضرات امیر المومنین عمر بن خطاب 3 دن زخمیاں لگ رہے. یکم محرم دی صبح امیر المومنین عمر بن خطاب نے پوچھا کیا میرے خون دے نال میرے بھائی دے رنگ دے ہاتھ دے نہیں رنگے گئے؟ فرمایا نہیں تواڈے کسے بھائی دا نہیں بلکہ یہودی او ظالم ابو لہب جنہیں توانوں دھمکی دیتی سی ان دا کام ہے. حضرت عمر آندے نے الحمدللہ شکر ہے اللہ پاک کا میرے خون دے نال میرے کسے بھائی دے ہاتھ نہیں رنگے گئے. پھر حضرات اللہ دی سپرد اللہ پاک دی رضا تے راضی ہوئے. اس تو پہلے اپنی جگہ دا انتخاب مسجد نبوی دے نال حجرہ عائشہ اندر نبی پاک دے پہلو اندر
حضرت عائشہ کو اجازت لینے واسطے اپنے بیٹے نے روانہ کیتا ہے. اور یہ مختصر بات ہے حضرات. حضرت عمر نے 5 شادیاں کی دیاں جنہاں اندروں 2 عورتوں نے طلاق دیتی. وہ عورتاں مشرکہ ہون دے باعث انہوں نے طلاق دیتی. انہاں 3 عورتوں کے اندروں ایک عورت جڑی ام کلثوم ہے یہ نبی پاک دی نواسی ہے, سیدہ فاطمہ دی نور دیدہ ہے حضرات. اور حضرت عمر دی ایک بیٹی سیدہ حفصہ جنہوں نبی پاک صلی اللہ علیہ وسلم نے نکاح کر دیتا. اور 7 بیٹے حضرت عمر ابن خطاب دے جو اسلام دی راہ تے گامزن ہوئے, عبداللہ, عبید اللہ اور حضرت عاصم رضی اللہ تعالیٰ عنہ. یہ 3 بیٹے اپنے علم و فضل کے لحاظ نال لوگوں کے اندر روایات اندر اسلام دی تاریخ اندر مشہور پائے نے. اللہ پاک کو دعا ہے اللہ میں نے اور تو صحیح معنی اندر کتاب و سنت مطابق عمل دی توفیق نصیب فرمائے. وآخر دعوانا الحمدللہ رب العالمین.